جانور بچیا نظر آیا ایک جانور کھڑا نظر آیا آقا فرماندے نے اس جانور دا نام براق ہے اس جانور دا رنگ سفید ہے گدے نالوں بڑا ہے خچر نالوں چھوٹا ہے جنت دا جانور ہے میری سواری واسطے کھڑا ہے اللہ اکبر اللہ اللہ دے آرڈر دے نال اللہ دے حکم دے نال جبرائیل لے کے آئے میرے آقا سوار ہون لگے نے براق بدکن لگ گیا براق شوفی دے اندر آ گیا جبرائیل نے براق دے کن تو پکڑ کے براق نو مخاطب ہو گئے حضرت جبرائیل فرماندے نے او براق ٹھہر جا تینو پتا کوئی نہیں تیرے تے سوار کون ہون لگے آئے اے کوئی عام ہستی نہیں ہے آج تک تیرے تے ایویں دی ہستی سوار نہیں ہوئی جیڑا تیرے تے سوار ہون لگے آئے اس دا نام بڑی شان والا ہے اس دا نام بڑا اونچا ہے اس دا نام نامی اس میں گرامی جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک نبی فرماندے نے جدوں براق نے میرا نام سنیا انہاں جگہ تے کھڑا ہو گیا بلکہ پسینے نال شرابور ہو گیا جنت دا براق میں میرے پاک نبی نو جان دائے میرے پاک نبی نو پہچان دائے اس نبی نو جان دائے اس نبی نو نباتات جان دے جمادات جان دے جانور جان دے اللہ اکبر اللہ آؤ اللہ دا قرآن سنو اللہ فرماتے نے وما ارسلناک الا رحمتا للعالمین